ساڈی جماعت دا مختصر تعارف تاریخ لبیک پاکستان یہ ساڈی تاریخ ہے سیاسی اور مذہبی تاریخ لبیک پاکستان جس دا منشور ہے اسلام اور اس تو بعد اگے پاکستان اور عوام ہے جس دے نعرے بھی دنیا جگ جاندا ہے نعرہ تکبیر و رسالت تاجدار ختم نبوت و لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الحمد لله رب الاول شریف دا اے مبارک مہینے اس مہینے دے اندر الحمد لله آل محبت پیارے آقا علیہ السلام دی آمد آمد دی خوشی دا اظہار کر دے نام رکھا جاندے میلاد مصطفی جشن میلاد مصطفی محفل میلاد مصطفی عید میلاد مصطفی صلی اللہ علیہ وسلم لفظ مختلف ہی بولے جاندے ان سارے لفظاں دا معنی مفہوم ایک ہی بڑھدا ہے کہ آل اسلام نو جمع کر کے پیارے آقا دی عظمت و شان دا بیان کیتا جائے قرآن مجید یہ لفظ پر وتوسر ہو ایک ان لفظاں دا بے شمار لغوی معنی ایک ہے تفسیری معنی تفسیری معنی معنی سے جو مفسرین نے بیان فرمایا وہ یہ کہ وتوسر ہو اہل اسلام دا حق اہل ایمان دے واسطے ایک کم ضروری ہے کہ جس سونے نبی دا کلمہ پڑھے رہنا اس پیارے آقا دی شان دے چرچے کیتے جان تفسیری معنی تغر منصور والے و دیگر مفسرین نے محمد خان رضوی سے ادا تفسیری معنی بیان کیتے ہیں وتوسر ہو عظمت رسول کو اچا کر کیتا جائے عزت عظمت رسول دے چرچے کیتے جان لتومنوں کیونکہ پہلے لتومنوں باللہ و رسول ہی پہلی ایمان اللہ رسول دی ذات نو مان کے پھر جڑا پہلا کام اہل اسلام دے ذمے او عظمت مصطفیٰ دا چرچا ہے سبحان اللہ او عظمت رسول دا چرچا ہے او مقام مصطفیٰ دا چرچا ہے اگر رضوی سے جنہ قبلہ قائد محترم قائد ملت اسلامیہ امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ فرمیندے سن کہ نہ علم وچ پسان اللہ تن رمے پینڈے پام اللہ بسن یاد دل سنان اللہ اگر اس نتیجے دیکھیا جائے تو نتیجہ حضرت صاحب یہ نکلے گا کہ وَتُو وَسِّرُ ہو عظمتِ مصطفیٰ وَتُو وَسِّرُ ہو شانِ مصطفیٰ وَتُو وَسِّرُ ہو مقامِ مصطفیٰ وَتُو وَسِّرُ ہو علمِ مصطفیٰ وَتُو وَسِّرُ ہو کمالاتِ مصطفیٰ وَتُو وَسِّرُ ہو میلادِ مصطفیٰ وَتُو وَسِّرُ ہو معراج مصطفیٰ و توسر ہو سیرت مصطفیٰ و توسر ہو سورت مصطفیٰ و توسر ہو آمد کسے جملے تے رسول اللہ کریم صلی اللہ علیہ وسلم ان وسیلیاں میلاد مصطفیٰ الحمدللہ محفل میلاد مصطفیٰ تو لے کے جلسہ معراج نبی تک جلسہ معراج مصطفیٰ تو لے کے کلن دے ختم تک کلن دے ختم تو لے کے ساتے تے چالیسویں تے سلانہ ختم تک اللہ نے اہل سنت نو او نظریہ دتا ہے جتے وچوں بدعت دی بول نہیں آئے گی الحمدللہ ماشاءاللہ تاجدار ختم نبوت ماشاءاللہ عند سینے وچ کرے جو پھڑکے عند جگر دا خون لگے خون عند شاخوں کی ترتی تو عند پیغام جائے جڑے آئے دن رولا پائے کدے کدے ہوں کدے کدے ہوں کدے سنان دے ہوئے دس آگے اے پاکستان کسے
حرام کھورا تک ہوا جائے جنا ساری زندگی صحابہ اہل بیت نائیں دا کھاتا سنیت نائیں دا کھاتا جب حضور دی عزت صحابہ اہل بیت دی بات آئے او قریشی تک تے او شمس الرحمان تک ہوا جائے انہاں دسنا اے او سنیت نو ٹھگن والے آ اے حضور دا ننگر کھا کے جلد نمبر 23 صفحہ نمبر 724 میرے اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت قاطع شرک و بدعت صاحب کنزول ایمان نائب غوث الورا مصنف کتب کثیرہ امام شاہ محمد احمد رضا خان قادری نے فرمایا جڑا خطیب نعت خان نقیب اپنی فیس مفتی آئے اپنی فیس مقدر کر کے آئے انہوں دینا بھی حرام وہ دا لینا بھی حرام وہ دا کھانا بھی حرام انہوں کھونا بھی حرام حرام کھورن کے پتا امام حسن نے فیصلے دی اہمیت کی امام حرام کھورن کے پتا امام حسین نے کربلا میں جان دی اہمیت کی حرام کھورن کے پتا حضرت عمر بن عاص حضور دے صحابی دا مقام کی ہے اے تے او تے سجنا جڈا کیتا ہے اور تیرا ہاں کہاں کر مت ہے اہل دولت دا ساں پر اس بنا میں اے اللہ میں گدا ہوں اپنے کریم کا